علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تقریر آپ ہمارے یوٹیوب چینل اقرا وائس سے سن رہے ہیں۔ اس کے علاوہ مزید پرانی تقاریر سننے کے لیے ہمارے یوٹیوب چینل اقرا وائس کو سبسکرائب ضرور کریں۔ اقرا وائس، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جدوں چابی عمر دی مک جانی، جدوں چابی عمر دی مک جانی، گھڑی چل دی رک جانی، او تیرے کام سارے وچ رہ جانے، ہن تے آنے آنا اوے آنا ہوئے گا تے کارخانہ کیویں چلے گا، فلانا نہ ہوئے گا تے فیکٹریاں کیویں چلن گیا، فلانا نہیں ہوئے گا تے گھر دا نظام کیویں چلے گا۔ میرے بھائی جان والے ٹر جاندے نے، نظام چل دے رہندے نے، اور نظام دنیا دا کدی رکیا ہے؟ جان والے ٹر جاندے نے، نظام دنیا دا پھر بھی چلدا رہندا ہے۔ فرماندے نے جدوں چابی عمر دی مک جانی، گھڑی چل دی رک جانی۔ میرے بھائی میرے برادر، او وقت اپنے سامنے رکھنا جدو چار چفیرے حکیم بیٹھے نے، چار چفیرے ڈاکٹر بیٹھے نے، چار چفیرے حکیم بیٹھے نے، طبیب آئے نے، نبضہ ہاتھے چ پھڑیاں نے تے آندے نے سمجھ نہیں آوندی اینو بیماری کی ہے، سمجھ نہیں آوندی اینو تکلیف کی ہے، اور سونیا کی سمجھ آوے کی پتہ لگے رب والوں ہی ڈوراں زندگی دیاں مک گئیاں نے۔ فرماندے نے جدو چابی عمر دی مک جانی، گھڑی چل دی رک جانی، تیرے کام سارے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، گولی موت دی سینے وچ ٹھک جانی، آ سنجے محل تے ماڑیاں چھڈنے نی، سنجے محل تے ماڑیاں چھڈنے نی، چنڈے وچ اجاڑا جا گڈنے نی، سنجے محل تے ماڑیاں مکان بنا رہا، ایسے بھی لوگ ویکھے نے، ایسے بھی ساتھی ویکھے نے، بڑی محنت نال بلڈنگ بنوا رہا، بڑے چاہ نال مکان بنوا رہا، کتے ٹیلاں لگ دیا نے پیاں، کتے جناب ماربل لگدا پیا، کتے کلیاں ہو رہی نے، کتے فرنیچر دا سامان تیار ہو رہا، اوے اجے مکان تیار ہویا نہیں تے پتہ لگا بیٹھیاں دل دا دورہ پیا تے جان ہی نکل گئی ہے۔ سنجے محل تے ماڑیاں چھڈنے نی، چنڈے وچ اجاڑا جا گڈنے نی، دودھ مکھنی پلیوں پلوانا، تک ملکانوں جب سک جانی، چاچے تائے تے ماں پیو رومن پے، چاچے تائے تے ماں پیو رومن پے، سورے سالے بھی بودیاں کھوون پے، تے بھائی آکھن اج ساڈی باں پج گئی، کمر بڈڑے باپ دی چک جانی، اور جیڑی بیوی تیرے سر تے کلول کرے، جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، اج لاش نو ویکھ کے ڈرن لگی، اج لاش نو ویکھ کے ڈرن لگی، اکھاں ٹڈیاں فراش ونگی سک
سک جانی جیڑی مل مل مخمل وال تھک دی جیڑی مل مل مخمل وال تھک دی چاندی سونے نو لا کے پراں سٹ دی اینو ڈیزائن ہی کوئی نہیں پسند آوندا اینو کپڑے دا ڈیزائن ہی کوئی نہیں چنگا لگدا اے ہر مہینے زیور دا ڈیزائن بدل کے پہن دیے پر کمان والا ہی نہیں رہا زندگی دا ساتھی نہیں رہا کل تک جدے ڈیزائن کوئی نہیں پسند آوندا سی آجو لوکاں دے اترے کپڑے پہن کے گزارا پہ کر دیے کل تک جیڑے سونے دا چمچ لے کے پیدا ہوئے سن آج گلیاں بازاراں چ رول دے نظر آوندے نے پیا جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی جیڑی مل مل مخمل وال تھک دی جیڑی مل مل مخمل وال تھک دی سونے چاندی نو لا کے پراں سٹ دی اج لیراں حال فقیراں دے اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی تے بندیا جڑے بچیاں نو لاڈ کراوندا رہو سونے کپڑے لے پواندا رہو اج بازاراں وچ او روندے نی دہی سک جانی آس مک جانی سمسام نہ موت وسار بہیم سمسام نہ موت وسار بہیم ویکھی لوڑا نہ تتیا مار بہیم بس آ گئی آ گئی ویچی جندڑی مک جانی میرے بھائی اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون میرے بھائی میرے برادر میرے رب دا نظام ہے اس مالک دا طریقہ کار ہے انہوں کون پوچھے اللہ تو انج نہیں تے انج کیوں کیتا زندگی دیا ساواں والی ڈوری ٹوٹ گئی ہے تے چار چفیرے عزیز و اکار بیٹھے نے اوے ہنے ہی جڑے تیرنا محبت دا اظہار کر دے سن نا ہنے ہی آندے سن آ چودھری صاحب نے حاجی صاحب نے علامہ صاحب نے صوفی صاحب نے فلاں صاحب نے فلاں صاحب نے اوے جان نکلی تے محبت دے انداز ہی بدل گئے نے جان نکلی روح نکل گئی تے ہن کوئی نہیں آندا جلدی کرو چودھری صاحب نو دیر ہو رہی کدی کسی آکھے نہیں کوئی نہیں آندا جلدی کرو حاجی صاحب نو لیٹ ہو رہی ہے کوئی نہیں آندا جلدی کرو علامہ صاحب نو دیر ہو رہی ہے او اے تے دنیا نہ دنیا بھج نس پئی ہے او وی کر لاں آ وی کر لاں اے وی کر لاں نماز نہیں پڑھی جاندی تے خیر ہے ویلے نال مسیح تے نہیں آیا جاندا تے خیر ہے جی کام ہی بڑے نے مستو اے جناب مصروفیتاں ہی بڑیاں نے اللہ دی قسم
نے سا مک گیا تے مصروفیت آپ ہی مک جانیاں نے، سا ٹوٹ گیا تے آپ ہی لوڑا مک جانیاں نے، سارے دے سارے عزیز و اکار بیٹھے نے، زندگی دی ساواں والی ڈوری ٹوٹ گئی ہے، ہن کوئی نہیں آندا، حاجی صاحب نو دیر ہو رہے، ہن سارے ہی پتہ کی آندے نے، نا ہی بدل گیا نے، آندے نے جلدی کرو میت نو دیر۔ بسم اللہ الرحمن الرحیم، یوم نحشر المتقین الی الرحمن وفدا ونسوق المجرمین الی جہنم وردا۔ ایک ہے عالم برزخ، ایک ہے عالم محشر، ایک ہے عالم دنیا، ایک ہے عالم ارواح۔ عالم ارواح، عالم دنیا، عالم برزخ اور عالم محشر، چار عالم نے، اور انہاں چوواں دے نال ساڈے چوں ہر ایک دا تعلق ہے۔ عالم ارواح جدو رب العالمین نے ساری اولاد آدم قیامت تک دے آن والے جتنے پہلے اور پچھلے انسان نے سارے دی ارواح نو جمع فرمایا، عالم دنیا جدے اندر اج اسی موجود ہاں، یا یہ سلسلہ چل رہا، کوئی آ رہا تے کوئی جا رہا۔ عالم برزخ یعنی قبر والی زندگی، اور عالم محشر یعنی قیامت دا دن جدو ساریاں نو اکٹھیاں کیتا جانا ہے۔ آئیے ذرا غور فرما، لا اللہ اور بڑی پیاری ترجمانی مولانا کر دینے، فرما دینے بطن ماں دے اندر بھی مہمانی تیری، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، دسو کن کیتی نگہبانی تیری۔ بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کنے دس کیتی نگہبانی تیری، کنے تینوں اوتھے رزق سی پہنچایا، کنے تینوں اوتھے رزق سی پہنچایا، ہنیروں باہر سلامت لے آیا، کدے حکم دے نال دس جیندہ رہے کدے حکم دے نال دس جیندہ رہے ہو، جدو دند نہیں سن تے دودھ پیندہ رہے ہو، اور کدے حکم رانے والو آلے ہو، کدے گل جے کدے بندہ سوچ لے تے پھر رب دی نافرمانی کر سکدا، کدے حکم دے نال دس جیندہ رہے ہو، جدو دند نہیں سن تے دودھ پیندہ رہے ہو، کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا، کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا، کنے
تینو بولن دا ول سی سکھایا کنے تینو چھوٹے وڈا بنایا تو احسان او دے دا کی مل پایا کنے تینو چھوٹے وڈا بنایا تو احسان او دے دا کی مل پایا واہ میرے مولا میں تیریاں قدرتاں تو صدقے اور بڑی پیاری ترجمانی مولا کرتے نے فرماندے نے لڑی تیری دندان دی کنے پروتی سبحان اللہ پتا جے کنے اللہ نے ہولی ہولی بول دے ہو کنے لڑی تیری دندان دی کنے پروتی کنے جڑے نی اے اکھاں چ موتی متھا چن ورگا متھا چن ورگا تے رخسار ابرو آ کنے تراشے نی خمدار ابرو متھا چن ورگا تے رخسار ابرو کنے تراشے نی خمدار ابرو زباں بولنے لئی دتی کنے میاں پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں زباں بولنے لئی دتی کنے میاں پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں تے بڑی پیاری گل کردے نے فرما آ سارے جننے انسانی ادا نے ہاتھ نے پیر نے نک منہ متھا ہے اکھاں نے اے ساریاں نعمتاں دین والا کون ہے بولو کون ہے اللہ ذوالجلال دی قسم ہے اکھاں دی نعمت ایک پاسے رکھی جائے ساری عمر دیاں عبادتاں اس ایک نعمت دا مقابلہ کر سکدیاں جے قدرت والوں ہو جائے ایک اکھ کانی کٹھی ہو کے آ جائے دنیا دی ٹانی تے دنیا دے ولیاں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گر دا چیلا سارے زور لاون اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا او ویکھن تو بالکل بیکاری روے گا بناون والا پھر بھی پیسے لوے گا اور جننے تینو مفت وچ اے سب کو جاتا آیا جننے تینو مفت وچ اے سب کو جاتا آیا تو احسان او دے دا کی مل پایا سبحان اللہ میرے بھائی میرے برادر عالم ارواح دے اندر رب العالمین نے ایک وعدہ اپنے بندیاں نال فرمایا ایک وعدہ بندیاں نے اپنے رب نال فرمایا ہے میرا ایمان ہے تیرا ایمان ہے ہر مسلمان بحثیت مسلمان اے دعویٰ رکھدا ہے کہ اللہ اپنے وعدے دی خلاف ورزی کر دے رب نہیں وعدہ خلافی کر دے اللہ نے روزی دا ذمہ اٹھایا آج روزی دے رہا ماں دے پیٹ وچ سے ادوں بھی روزی دیتی ہے ہن دنیا تے آ گیا اللہ پھر بھی رزق عطا فرما رہا تے حق بندا ہے نا کہ اسی بھی رب نہ وعدہ کیتا تے سانو بھی وعدہ پورا کرنا چاہیے کہ نہیں چاہیے سانو بھی وعدہ پورا کرنا چاہیے اسی بھی وعدہ کر کے آئے ہیں اللہ مشکل کشا تو ہے حاجت روا تو ہے بگڑیاں بنان والا تو ہے اللہ گنج بخش بھی تو ہے رنج بخش بھی تو ہے جدو اسی وعدہ کر کے آئے ہیں تے وعدہ خلافی نہیں کرنی چاہیے دی اور اپنے گھر بان دے اندر جھانکنا پے گا
ویکھنا تے سوچنا پے گا جے تے اللہ دے علاوہ کسے نو اپنا شریک نہیں مندے اللہ دے علاوہ کسے نو مشکل کشا نہیں مندے اللہ دے علاوہ کسے نو حاجت روا نہیں مندے تے پھر تے مانا تے مطلب یہی ہے اساں بھی اپنا وعدہ پورا کر لیا تے جے اے دے تو علاوہ کوئی دوسری گل ہے تے پھر سانو اپنی زندگی تے نظر ثانی کرنی چاہیے پروانیوں قرآن دیو میں دس رہا ہوں او عالم ارواح ہے کہ جدے جو اسی سارے ہی ہو کے آ گئے ہیں رب دا وعدہ ساڈے نال ہے ساڈا وعدہ رب نال ہے ہن او عالم ارواح تو فارغ ہو کے نا تے واری واری عالم دنیا تے آ رہے ہیں دنیا دے اندر آن دا جان دا سلسلہ جاری ہے کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے اللہ اللہ کوئی زندگی دیا ساواں پوریاں کر کے جا رہا ہے کوئی اپنی زندگی دی ابتدا کردا پیا رانے والے ہو اپنیاں اکھاں نال منظر ویندے ہوو گے کئی دفعہ تواڈے مشاہدے چوں گل نکلی ہوئے گی کئی دفعہ تواڈیاں اکھاں نے اے منظر تکے ہون گے کہ قدرت دا نظام ہے نا اکوئی پنڈ نا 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 اکوئی محلہ ہے اکوئی گلی بازار ہے ایک بازار وچوں نوجوان بیٹے دا باپ اے جناب سیرا بن کے بیٹے نو لے جا رہا ہے بیٹے دی برات لے کے جا رہا ہے تے نال دے کروں بڈھا باپ جوان بیٹے دا جنازہ اٹھا کے جا رہا ہے ایک کروں جنازہ اٹھ دا پیا تے ایک کروں براتاں نکل دیا نے پئیاں چل چلی دا نظام ہے کوئی آ رہا تے کوئی جا رہا اور دو طرح دے لوگ دنیا تے وس دینے نا ایک اونے جڑے قدم قدم تے اپنے اللہ دی یاد تو غافل ہو جاندے نے قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کرنے والے قدم قدم تے اپنے رب دے حکماں نو پسے پشت ڈالن والے قدم قدم تے قرآن دیا مخالفتاں کرنے والے قدم قدم تے نبی دی سنت دی مخالفت کرنے والے قدم قدم تے اللہ ذوالجلال دے احکامات نو پسے پشت ڈالن والے تے ایک او جماعت ہے کہ جڑے ہر حال اندر اپنے مالک دی رضا تے راضی رہن والے ہر حال اندر اپنے مالک دے احکامات نو منن والے ہر موقع تے اپنے رب دے حکماں تے عمل درآمد کرنے والے دو جماعتاں دو قسم دے لوگ نے انج کہہ لو ایک اللہ والے نے ایک شیطان والے نے ایک رحمان والے نے ایک اولیاء شیطان نے ایک اولیاء الرحمان نے اللہ سانو اپنا دوست بنا لے آمین آمین تے کہہ دیو اللہ سانو اپنا دوست بنا لے دو جماعتاں نے دنیا دے اندر بھی ایک اللہ دے نافرماناں دی جماعت ایک رب دیاں فرما برداراں دی جماعت اللہ سانو اپنے فرما بردار بندیاں چوں اٹھا لینا اپنے فرما بردار بندیاں چوں بنا دینا لیکن اے بات تے ہر حال اندر یقینی ہے کہ جیڑا اس دنیا تے آیا بھول جائیے تے وکھری گل ہے وسار بئیے تے وکھری گل ہے لیکن اے گل یقینی ہے کہ جیڑا آیا انہیں ایتھے صدا نہیں بہ رہنا جیڑا آیا انہیں ایتھے ہمیشہ ڈیرے نہیں پا لینے جیڑا آیا ہے انہیں ایتھا ہمیشہ ہمیش نہیں جے رہنا بلکہ مخصوص دن مخصوص ایام اپنے گزار کے احکم الحاکمین دی عدالت دے اندر جا پہنچنا اور ہر ایک نے جانا امیر تے تاں بھی غریب تے تاں بھی اعلی تے تاں بھی ادنا تے تد بھی حاکم تے تاں بھی محکوم تے تد بھی امیاں شاہ تے تاں بھی گدائے تے تاں بھی حکمران تے تد بھی رائیے تے تاں بھی رعایا تے تاں بھی اور جیڑا بھی اس دنیا تے آیا اور
सदा रहन वास्ते नहीं आया। नेकां भी टुर जाना ते बदां भी टुर जाना, अल्लाह दे फरमा बरदारां भी टुर जाना ते रब दे नाफरमाना भी चले जाना। और मौलाना बड़ी प्यारी तर्जुमानी करते ने, फरमाते ने बंदे आ जहान उत्ते करीना गुमान होए, बंदे आ जहान उत्ते करीना गुमान होए, सदा नहीं हो रहना इथे किसे इंसान होए। ईमान ना दसो हाँ कोई हमेशा रहा इथे, किथे ने साडे बाप दादे, अगों उन्हां दे मापे किथे ने, अगों उन्हां दे वड्डे किथे ने, अगों उन्हां दे वड्डे वडेरे किथे ने। अल्लाह दी कसम खाक दे अंदर समा चुके ने। अल्लाह अल्लाह फरमांदे ने बंदे आ जहान उत्ते करीना गुमान होए, सदा नहीं हो रहना इथे किसे इंसान होए। जहां नजर मार ले किथे ने अबू बकर सिद्दीक, किथे ने जनाबे फारूक आजम, किथे ने जनाबे उस्मान हैदर, किथे ने मेरे पाक पैगंबर अली सलाम दे सहाबा। जरा इस तो पीछे नजर मारना, किथे ने जनाबे खलीलुल्लाह, किथे ने जनाबे कलीमुल्लाह, किधर चले गए जनाबे ज़बीहुल्लाह, किथे ने हजरत मूसा कलीमुल्लाह। वेख लै फिर सब नालों बढ़ के किथे ने मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम। वेख लै किधर गए ने सैयद नजीर हुसैन देलवी रहमतुल्लाह अलैह, किथे ने शेखुल इस्लाम मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह, किथे ने इब्ने तैमिया, किथे ने अहमद इब्ने हंबल, किथे ने जनाबे इमाम अबू हनीफा रहमहुल्लाह ताला अलैहिम अजमाइन। वेख ला किथे ने, और दूर ना जा आज जमाना करीब च चला जा, किथे ने अल्लामा शहीद रहमतुल्लाह अलैह, किथे ने मौलाना यजदानी रहमतुल्लाह अलैह, किथे नहीं मुहम्मद खान नजीब ते अब्दुल खालिक कुदूसी। अल्लाह दा निजाम है जेड़ा भी दुनिया ते आया सदा रहन वास्ते आया। बंदे आ जहान उत्ते करीना गुमान होए, सदा नहीं हो रहना इथे किसे इंसान होए। आ दुनिया दे लारियां च क्यों मगरूर होयो, दुनिया दे लारियां च क्यों मगरूर होयो, बंदा हो के रब दाते रब कोलों दूर होयो। सोच हुन अपना नफा नुकसान होए, बंदे आ जहान उत्ते करीना गुमान होए। ते फरमाते ने बड़े बड़े राजियां नू मौत ने न छोड़िया, बड़े बड़े राजियां नू मौत ने न छोड़िया, जिदे उत्ते दिल आया ओह फुल तोड़िया। बड़े बड़े राजियां नू मौत ने न छोड़िया, जिदे उत्ते दिल आया ओह फुल तोड़िया। ते हरे बरे बाग कई हो गए वीरान होए, हरे बरे बाग कई हो गए वीरान होए, बंदे आ जहान उत्ते करीना गुमान होए। परवाने कुरान दे गौर कर दे जाना, जेड़ा भी इस दुनिया ते आया हमेशा रहन वास्ते नहीं आया।
بلکہ اپنی زندگی دے مخصوص دن گزار کے احکام الحاکمین دی عدالت جان واسطے آیا۔ عالم دنیا کنے ہی جنازے اپنے ہتھاں نال اٹھا لینے کنے ہی جنازے اپنے ہتھی قبرستانہ تک پہنچا آنے کنے ہی اپنے پیارے نے جنہاں نو اپنے ہتھی ہزار من مٹی تھلے دبا آنے نظام نہ میرے مالک دا موت دی حقیقت اٹل ایک سیکنڈ دا نہ وعدہ ہو سکدا نہ کاٹا ہو سکدا ہے۔ کوئی رب العالمین نو پوچھن والا نہیں کہ اے عرش والے ربا اللہ اینا بچیاں نو اجے ماپیاں دیاں بڑیاں لوڑاں سر اینا معصوم بچیاں نو اجے ابو دیاں بڑیاں لوڑاں سر اینا معصوم بیٹیاں نو اجے اپنی امی دیاں بڑیاں ضرورتاں سر موت نہیں ویندی اینا پراواں نو اجے پراواں دیاں بڑیاں لوڑاں سر موت نہیں ویندی اینا شاگرداں نو اجے استاد دیاں بڑیاں ضرورتاں سر موت نہیں ویندی کسے دیاں لوڑاں موت نہیں ویندی کسے دیاں تھوڑاں موت نہیں ویندی کسے دیاں ضرورتاں موت نہیں ویندی کسے دیاں مجبوریاں موت دا وقت اٹل اللہ فرماندے نے ان اجل اللہ اذا جاء لا یؤخر جدوں موت آ گئی ایک سیکنڈ نہ ود ہو سکدا نہ کٹ ہو سکدا ہے۔ میرے بھائی میرے برادر آ ویکھ لانا کہ نہیں ایسے جنازے نے جڑے اپنے کندھیاں تے اٹھا کے قبرستاناں دے سپرد کر آونے کنے ہی ساڈے ایسے پیارے نے کہ جنہاں نو ویکھیو بندے دا دل نہیں پردا ماپے اولاداں نال پیار نہ کردے نے او باپ بھی تے تساں ویکھیا ہوئے گا ایسے باپ نو بھی اکھاں نہ تکیا ہوئے گا کہ اکو ہی بیٹا تے باپ او دے نال پیار نہ کردا کدی او دے کپڑے صاف کردا کدی او دا سر صاف کردا ہے کدی او دا منہ متھا چمدا صاف کردا ہے تے اللہ دیاں مرضیاں نے نا اے معصوم بیٹا جیڑا ابو دی انگلی پکڑ کے چلدا سی رب العالمین نے اپنے بندے دیاں اکھاں دی اس محبت نو واپس بلا لے آئے بچہ چھین لے آئے او ہوئی باپ ہے نا جیڑا باپ اپنے بیٹے تو ایک پل بھی جدائی برداشت نہیں سی کردا اپنے بیٹے تو ایک لمحہ بھی جدائی نہیں سی برداشت کردا آج اوہی باپ ہے آپ اپنے بچے نو نہلایا ہے آپ اپنے بچے نو کفنایا آپ کندھیاں تے اٹھایا قبرستانہ تک پہنچایا ہے تے اے بڈھا باپ جیڑا اپنے بیٹے نو لاہ دے اندر اتار دا اور جیڑا اپنے بچے دا سر میلا نہیں سی ویکھ سکدا نالے چیخ مار دا تے نالے آندا پرا ہوو نہ مینوں بیٹے دی قبر تے دو بک مٹی دے ہی پا لین دیو محبت دے انداز بدل گیا نے محبت دے طریقہ کار بدل گیا نے واہ میرے مالک مرضیاں تیریاں نظام تیرا نا تے مولا فرماندے نے جدوں چابی عمر دی مک جانی جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی او تیرے کام سارے وچ رہ جانے ہونتے آنے آنا اوے آنا ہوئے گا تے کارخانہ کیویں چلے گا فلانا نہ ہوئے گا تے فیکٹریاں کیویں چلن گیا فلانا نہیں ہوئے گا تے گھر دا نظام کیویں چلے گا میرے بھائی جان والے ٹر جاندے نے نظام چل دے رہندے نے اور نظام دنیا دا کدی رکیا ہے
جان والے ٹر جاندے نے نظام دنیا دا پھر بھی چلدا رہندا ہے فرماندے نے جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی میرے بھائی میرے برادر او وقت اپنے سامنے رکھنا جدو چار چفیرے حکیم بیٹھے نے چار چفیرے ڈاکٹر بیٹھے نے چار چفیرے حکیم بیٹھے نے طبیب آئے نے نبضاں ہاتھ چ پھڑیاں نے تے آندے نے سمجھ نہیں آوندی اینو بیماری کی ہے سمجھ نہیں آوندی اینو تکلیف کی ہے اور سونیا کی سمجھ آوے کی پتہ لگے رب والوں ہی ڈوراں زندگی دیاں مک گئیاں نے فرماندے نے جدو چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی تیرے کام سارے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی آ سنجے محل تے ماڑیاں چھڑنے نی سنجے محل تے ماڑیاں چھڑنے نی چنڈے وچ اجاڑا جا گڈنے نی سنجے محل تے ماڑیاں مکان بنا رہے ہیں ایسے بھی لوگ ویکھے نے ایسے بھی ساتھی ویکھے نے بڑی محنت نال بلڈنگ بنوا رہا بڑے چاہ نال مکان بنوا رہا کتے ٹیلاں لگ دیا نے پیاں کتے جناب ماربل لگدا پیا کتے کلیاں ہو رہی نے کتے فرنیچر دا سامان تیار ہو رہا اوے اجے مکان تیار ہویا نہیں تے پتہ لگا بیٹھے دل دا دورہ پیا تے جان ہی نکل گئی ہے سنجے محل تے ماڑیاں چھڑنے نی چنڈے وچ اجاڑا جا گڈنے نی دودھ مکھنی پلیوں پلوانا تک ملکانوں جب سک جانی چاچے تائے تے ماں پیو رومن پے چاچے تائے تے ماں پیو رومن پے سورے سالے بھی بودیاں کھوون پے تے بھائی آکھن اج ساڈی باں پج گئی کمر بڈڑے باپ دی چک جانی اور جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے آج لاش نو ویکھ کے ڈرن لگی آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں فراش ونگی سک جانی جیڑی مل مل مخمل وال تھک دی جیڑی مل مل مخمل وال تھک دی چاندی سونے نو لا کے پراں سٹ دی اینو ڈیزائن ہی کوئی نہیں پسند آوندا اینو کپڑے دا ڈیزائن ہی کوئی نہیں چنگا لگدا اے ہر مہینے زیور دا ڈیزائن بدل کے پہن دیے پر کمان والا ہی نہیں رہا زندگی دا ساتھی نہیں رہا
گیا کل تک جدے ڈیزائن کوئی نہیں پسند آوندا سی اج او لوکاں دے اترے کپڑے پہن کے گزارا پی کر دیے کل تک جیڑے سونے دا چمچ لے کے پیدا ہوئے سن اج گلیاں بازاراں چ رول دے نظر آوندے نے پیا جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے اج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی جیڑی مل مل مخمل ول تھک دی جیڑی مل مل مخمل ول تھک دی سونے چاندی نو لا کے پراں سٹ دی اج لیراں حال فقیراں دے اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی تے بندیا جڑے بچیاں نو لاڈ کراوندا رہو سونے کپڑے لے پواندا رہو اج بازاراں وچ او روندے نی دہی سک جانی آس مک جانی سمسام نہ موت وسار بہیم سمسام نہ موت وسار بہیم ویکھی لوڑا نہ تتیا مار بہیم بس آ گئی آ گئی آ ویچی جندڑی مک جانی میرے بھائی اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون سبحان اللہ میرے بھائی میرے برادر میرے رب دا نظام ہے اس مالک دا طریقہ کار ہے انہوں کون پوچھے اللہ تو انج نہیں تے انج کیوں کیتا زندگی دیا ساواں والی ڈوری ٹوٹ گئی ہے تے چار چفیرے عزیز و اکار بیٹھے نے اوے ہنے ہی جڑے تیرنا محبت دا اظہار کر دے سن نا ہنے ہی آندے سن آ چودھری صاحب نے حاجی صاحب نے علامہ صاحب نے صوفی صاحب نے فلاں صاحب نے فلاں صاحب نے اوے جان نکلی تے محبت دے انداز ہی بدل گئے نے جان نکلی روح نکل گئی تے ہن کوئی نہیں آندا جلدی کرو چودھری صاحب نو دیر ہو رہی کدی کسے آکھے نہیں کوئی نہیں آندا جلدی کرو حاجی صاحب نو لیٹ ہو رہی ہے کوئی نہیں آندا جلدی کرو علامہ صاحب نو دیر ہو رہی ہے او اے تے دنیا نہ دنیا بھج نس پئی ہے او وی کر لاں آ وی کر لاں اے وی کر لاں نماز نہیں پڑھی جاندی تے خیر ہے ویلے نال مسیح تے نہیں آیا جاندا تے خیر ہے جی کام ہی بڑے نے مستو جناب مصروفیتاں ہی بڑیاں نے اللہ دی قسم سا مک گیا تے مصروفیتاں آپ ہی مک جانیاں نے سا ٹوٹ گیا تے آپ ہی لوڑا مک جانیاں نے سارے دے سارے عزیز و اکار بیٹھے نے زندگی دیاں ساواں والی ڈوری ٹوٹ گئی ہے ہن کوئی نہیں آندا حاجی صاحب نو دیر ہو رہے ہن سارے ہی پتہ کی آندے نے نا ہی بدل گیا نے آندے نے جلدی کرو میت نو دیر ہو رہی ہے جلدی کرو جنازہ لیٹ ہو رہا جلدی کرو جنازے نو دیر ہو رہی ہے اور جیڑے تینوں ملن واسطے تیرے دروازے تے آ کے دو دو گھنٹے انتظار کر دے سن ہن چودھری صاحب آوندے نے ہن رانا صاحب آوندے نے ہن چٹھا صاحب آوندے نے ہن مولوی صاحب آوندے نے ہن خطیب صاحب آوندے نے اور جیڑے دو دو گھنٹے تیرا
انتظار کردے سن تیرا جنازہ 10 منٹ لیٹ ہویا تے رولا پا دیتا آندے نے جلدی کرو اسی کو ویلے کرو اور بھی تے سانو کئی کام نے اور تیرے 2 گھنٹے انتظار کرنے والے 10 منٹ تیرے جنازے دا انتظار نہیں کر سکتے میرے بھائی میرے برادر چار پئی پئیے نہلا دیتا گیا کفن پہنا دیتا گیا تے گھر وچوں جنازہ اٹھان لگے نے گھر دے اندر قیامت صغرا بپا ہو گئی ہے گھر دے اندر چیخاں دی آواز آ رہی ہے اینا رون تے چیخاں دی آواز کوئی گل سمجھ نہیں آ رہی ماں اپنی جگہ روندی ہے بھئی بہنا اپنی جگہ پریشان نے بیٹیاں اپنی جگہ کرلاندیاں نے ویر اپنی جگہ پریشان نے اپنیاں لوڑاں نو روندے نے پہ اپنیاں تھوڑاں نو روندے نے پہ اے چار پائی گھروں چکن لگے نا اٹھان لگے نا تے نکیاں معصوم بیٹیاں اپنے ابو دی چار پائی دے پاویاں نہ چمڑ جاندیاں نے نالے چیخاں مار دیا نے نالے روندیاں نے تے نالاندیاں نے اساں ابو نو نہیں جان دینا اساں ابو نو نہیں جان دینا اور آنے والے اینا معصوم بیٹیاں نو والا کون سمجھائے بیٹا جان والے کدی رکیا نہیں کر دے جان والے کدی کسے دا انتظار نہیں کریا کر دے میرے بھائی جنازہ اٹھایا گیا رکھتا تکبیراں تیرے تے پوریاں کیتیاں گئیاں تے قبر دی لاحد اندر اتار دیتا گیا جڑے تیرے نال مرن دے وعدے کر دے سن رل کے کٹھیاں مرن دے عہد کر دے سن انہاں وی 4 بک مٹی دے قبر تے پا کے محبتاں دے سارے مول چکا دیتے نے مٹی پا کے واپس ٹر پیا تے اے زبان حال نال پکار کے کہہ رہا مٹی میں دبا کے چل دیے دعا نہ سلام مٹی میں دبا کے چل دیے دعا نہ سلام بتا نہیں کیا ہو گیا ہے پل بھر میں زمانے کو کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت ان پہ مٹی نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں میرے بھائی میرے برادر دنیا دے اے سارے تندیاں چوں نکل کے تے اپنے رب دے دربار وچ سارے ہی اساں جانا ہے اے عالم دنیا نا اے دے وچوں سارے ہی جانا جماعتاں ایتھے بھی 2 ہی نے ایک او لوگ نے جڑے اللہ دے فرما بردار نے ایک او نے جڑے رب دے نافرمان نے ایک او نے جڑے قرآن و سنت دے علم بردار نے ایک او نے جڑے شیطان دے وفادار نے تے مار کے جدو قبر وچ جانا نا اوتھے بھی اے عالم دنیا ختم ہویا تے عالم برزخ شروع ہو گیا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں برسانا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عالم برزخ دی پہلی کاٹی جیڑی ہے اللہ ذوالجلال دے دربار وچ پیش ہون دا یعنی قبر دے اندر بندے نے داخل ہونا تے قبر آقا فرماندے نے یا جہنم دے گڑیاں چو ایک گڑا ہے یا جنت دے باغاں وچوں ایک باغ ہے اور یہ تے اپنے اپنے عملاں تے سونیا گل مکنی ہے دعا کریا کر اللہ قبر دیاں اوکھیاں منزلاں تے ساڈی مدد فرما آمین اللہ گناہگاراں خطاکاراں سیاکاراں
مولا قبر دیاں اوکھیاں گھاٹیاں تے ساڈی مدد فرما. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے یا جہنم دے گڑیاں چو ایک گڑ ہے یا جنت دے باغاں وچوں ایک باغ ہے. اے چلا گیا نا تے قبر دے اندر اتار دیتا گیا, مٹی پا دیتی گئی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ہن اے آن والے رب دے بھیجے فرشتے آ گئے نے, آ کے اینو بٹھا لیا تے سوال کردے نے من ربو کا. اور رب کونی 30 سال 40 سال 50 سال 60 سال 100 سال 150 سال اینی لمبی عمر ہنڈا کے آیا اور 10 خان اینے سالاں چ رب نو بھی پہچانے آئی کہ نہیں. من ربو کا او رب کونی تے قسمت ماڑی آندا لا ادری مینوں کوئی پتہ نہیں رب کنوں آندے نے. ہائے اللہ میری توبہ اللہ میری توبہ. او آندے نے ماں دینوں کا او دین کیڑے آندا لا ادری مینوں کوئی پتہ نہیں. او آندے نے نبی کونی آندا لا ادری مینوں کوئی پتہ نہیں. لا ادری سندا ہوندا سا دنیا تے رب رب دی گل تے کر دے سن پر ہائے میری بد نصیبی مینوں پتہ نہیں میرا رب کون ہے. اس بد نصیب تے اللہ دی طرفوں عذاب مسلط کر دیتے گئے نے. کئی بد نصیب ایسے نے انہاں تے ایک گھٹ 100 سپ مقرر کر دیتا گیا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انہاں چو ایک سپ اپنا سر قبر چو باہر کڈ کے تے جے پھوک مار دے تے قیامت تک زمین تے سبزائی کوئی نہ اگے. ایک گھٹ 100 سپ انج دا مقرر کر دیتا گیا جیڑا قیامت تک اینوں ڈسدا رہے گا اللہ دے عذاب چ ظالم مبتلا رہے گا. تے ایک اللہ والا ایک اور قبر وچ آیا تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جدوں اینوں اٹھایا جائے گا زور ویلے دفن کیتا تے تاں عصر ویلے دفنایا تے تاں مغرب عشاء ویلے دفنایا تے تاں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اینو انج نظر آئے گا جویں سورج ڈوبدا پیا سورج دا رنگ تبدیل ہوندا پیا تے فرشتے آکھن گے بٹھا کے نا کہن گے من ربو کا اوے رب کونی تے اے کی آکھے گا اور تواڈے سوالاں دا جواب بعد وچ دیاں گا پہلا مینوں عصر دی نماز تے پڑھ لین دیو جواب تو ہڈے دیاں گا تے سورج ڈوبدا پیا میری عصر دی نماز قضا ہو رہی ہے مینوں ذرا عصر دی نماز پڑھ لین دیو. او یہ تاں ہی آکھے گا نا جے کدی پڑھی ہوئے گی تے ساڈا تے حال ہے وے نہ نیتی نہ قضا کیتی. اللہ سانو ساریاں نو اپنی رحمت نال پکا سچا نمازی بنا. آمین. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اینو قبر دے اندر بٹھایا جائے گا. اے آندے نے من ربو کا او رب کونی آندا تواڈے سوالاں دا جواب میں بعد وچ دیاں گا پہلا مینوں عصر دی نماز پڑھ لین دیو تے جواب دین گے پڑھن پڑھان دے ویلے مک گئے نے ہن تے بدلے لین دے ویلے آ گئے نے. پڑھن پڑھان دے ویلے مک گئے نے ہن تے بدلے لین دے ویلے آ گئے نے. اللہ دے پاک نبی نے فرمایا پھر رب دی طرفوں آرڈر مل جائے گا نم کا نومت العروس. سبحان اللہ. ربا گناہگار تے بڑے ہاں خطا کار بڑے سیاہ کار بڑے ہیں مولا اپنی رحمت دا واسطہ ہی سانو قبر دیاں اوکھیاں منزلاں تے اپنی مدد عطا فرما. آمین.
میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اینو قبر دے اندر بٹھایا گیا تے پھر جدو فارغ ہو گئے نا ان حساب کتاب تو تے آرڈر مل گیا نم کا نومت الغروس اوے سو جا ہن تینو جگائے گا تے تیرا مالک ہی جگائے گا سو جا ہن تینو جگائے گا تے بس تیرا مالک ہی جگائے گا تے میرے آقا فرماندے نے اے دے واسطے جنت دا بستر لگا دیتا جائے گا سبحان اللہ اے دے واسطے جنت دا بستر لگا دیتا جائے گا اے دے واسطے جنت والوں ایک کھڑکی کھول دیتی جائے گی تے قیامت تک ہن رب دی رحمت دی آغوش وچ آرام کرتا رہے گا سبحان اللہ سبحان اللہ اللہ سانو بھی انہاں لوگاں چوں شامل فرما لے پروانے قرآن دیو اے قبر دی زندگی ہے ایتھے بھی دو ہی قسم دے لوگ نے یا اللہ دے نافرمان نے یا اللہ دے فرما بردار نے ہن اے عالم برزخ یعنی قبر دی زندگی تے عالم برزخ دے بعد عالم محشر جتھے ساری دنیا نو جمع کیتا جانا پہلیاں تے پچھلیاں نو اکٹھیاں کیتا جانا جدو اللہ ذل جلال دی عدالت لگی ہوئے گی اللہ فرماندے نے یوم نحشر المتقین الی الرحمن وفدا وَنَسُوقُ الْمُجْرِمِينَ إِلَى جَهَنَّمَ وِرْدًا رب دے دربار دے اندر ہن پیش کیتا جانا ہن تھوڑا تھوڑا نقشہ میں کھچیا نا او عالم ارواح اے عالم دنیا ہے اے دے تو بعد عالم برزخ ہے تے عالم برزخ دے بعد ہن عالم حشر ہے جتھے ساری اولاد آدم نو جمع کیتا جانا پہلیاں پچھلیاں ساریاں نو اکٹھیاں کیتا جانا رب دے دربار دے اندر انہاں نو چلایا جانا پہنچایا جانا میرے تے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میری امت دے لوگو او وقت آن والا جدو ننگے جسم رب دے دربار دی طرف چلایا جائے گا اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے سونے سارے ہی ننگے ہون گے فرمایا ہاں عائشہ سارے ہی ننگے ہوں گے آقا کیا کوئی کسے وال تکے گا نہیں میرے آقا فرماندے نے عائشہ گھبراہٹ ہی نہیں ہونی ہے خوف ہی نہ ہونا کہ کسے وال ویکھن دی کسے نو جرت ہی نہیں ہوئے گی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میری تے تواڈی اما جان سیدہ عائشہ عرض کر دیا نے اے اللہ دے نبی جی انہاں اوکھیاں گھاٹیاں تے گیا کتے سانو بھی یاد کرو گے کہ نہیں اپنیاں بیویاں نو بھی کتے یاد رکھو گے کہ نہیں رانے والیا میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا آ جڑیاں گلاں نے فلانے دا دامن پھڑ کے ٹر جاواں گا میں فلانے دا پلہ پھڑ کے جنت چ ٹر جاواں گا ذرا میرے مصطفیٰ دا فرمان سامنے رکھی کہ قیامت دے دن دا منظر کی ہونا ہے عالم حشر دا دیہاڑا کیسا ہونا ہے میرے پاک پیغمبر علیہ السلام مومنہ دی اما جان عرض کر دیا نے اللہ دے نبی جی قیامت دے دن انہاں اوکھیاں ویلے کتے سانو بھی یاد رکھو گے کہ نہیں میرے آقا فرماندے نے عائشہ یاد میں ضرور رکھاں گا پر تین جگہ ایسی نے جتھے میں محمد بھی تانوں یاد نہیں رکھ سکاں گا عائشہ تین مقام ایسے نے تین جگہ ایسی نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا سونے کیڑیاں آقا فرماندے نے اندل میزان
میدان ایشا جتھے عملاں نو تولیا جانا ہے اوتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا. عمل تلنے نے ماں جمیا ویراں نے ویراں نو بھول جانا ہے، ماپیا نے اولاداں نو بھول جانا ہے، تیاں ماں نو بھول جانا ہے، ماں نے پتراں نو بھول جانا ہے. ایشا جدو عمل تلنے نے ہر بندے نو اپنی اپنی پئی ہونی ہے، پتہ نہیں اج میرے نال کی بننا ہے، اج میریاں نیکیاں ودیاں نے کہ برائیاں ودیاں نے. ایشا عمل تلنے نے تے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا. حالاں میرے آقا علیہ السلام دی ذات گرامی کہ جنہاں نو رب نے معصوم عن الخطا پیدا فرمایا، میرے پاک پیغمبر تے جنت سرٹیفکیٹ تقسیم کرنے والے آپ فرما رہے نے عائشہ جتھے عملاں نو تولیا جانا ہے اوتھے میں بھی تانوں یاد نہیں کر سکاں گا. عائشہ جتھے اعمال نامے ہتھاں چ ونڈے جانے نے اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا. ہر بندہ خوف زدہ، ہر بندہ ڈردا پیا، پتہ نہیں اعمال نامہ میرے سجے ہاتھ وچ ملنا کہ کھبے ہاتھ وچ ملنا. ایشا ادو بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا. تے تیسری جگہ اوے جنوں پل صراط آندے نے جدے تو سارے نے لنگنا. پل صراط او پولے کہ جیڑا جہنم دے اتے وے تے کئی ایسے لوگ بھی ہون گے اللہ والے کہ جڑے اے دے تو تیز ہوا دی طرح گزر جان گے. اللہ سانو بھی اونا چوئی فرما دے تیز ہوا دی طرح گزر جان گے. کئی ایسے ہون گے جڑے تیز سواریاں دی طرح نکل جان گے. یعنی جننے جننے نیک اعمال لے نا او دے مطابق. کئی ایسے بد نصیب ہون گے پہلا قدم ہی پل تے رکھن گے تے تھلے جہنم دے اندر ڈگ جان گے. اللہم لا تجعلنا منہم. اللہ اپنی رحمت نہ سانو سارے انو جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے. باز مومن جد پل چڑھ سن تے دوزخ کیسی پائی. باز مومن جد پل چڑھ سن تے دوزخ کیسی پائی. جلدی لنگ جا نور تیرے نے میری آگ بجھائی. ایسے بھی تے عظیم انسان ہونے نے نا. ایسا پیاری ہے پل صراط تو جدو گزرنا ادو بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا. میرے بھائی ایتھے بھی دو طرح دے لوگ نے، یا اللہ دے نافرمان نے یا رب العالمین دے فرما بردار نے. تے ہن جناب فیصلہ ہون لگا جے او عالم ارواح تو جدی ابتدا ہوئی ہے ہن او دا عالم حشر وچ فیصلہ ہون لگا. اج نیکاں نو نیکی دی جزا ملنی ہے، اج بریاں نو برائی دی سزا ملنی ہے. اج فیصلہ ہون لگا، زندگی دا حساب و کتاب دا رزلٹ ملن لگا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا. ہن کئیاں نو اج اللہ ذوالجلال جہنم دی طرف چلا رہے ہیں. جہنم اج سامنے تاڑ دا نظر آ رہا ہے، جہنم آوازاں نکال دا نظر آ رہا ہے. اور میرے آقا علیہ السلام نے فرمایا 70,000 لگاماں نے جہنم دیا. 70,000 لگامیں جہنم دی تے ایک لگام نال 70,000 فرشتہ ہوئے گا تے جڑے اینو کھچ کے رب دے دربار وچ لے آؤں گے. جہنم تاڑ دا پیا.
اللہ کتھے نے تیرے نافرمان؟ اج میں انہاں نو گن گن کے انہاں نافرمانیاں دے بدلے چکھاواں۔ اے بد نصیب اج بیندے نے پیا تے نالے کرلاندے نے پیا، نالے روندے نے پیا تے نالے ترلے مار دے نے۔ تے قرآن آندا اج ویکھیا تے آندے نے ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا اللہ اج اسا اپنے اکھیں ویکھ لیا، دنیا تے اسا یقین نہیں کیتا، اج اسا اپنے اکھیں ویکھ لیا، اللہ اسا اپنے کنی سن لیا۔ ایک واری سانو پھر دنیا تے گھل دے، اسی جا کے تیرا قرآن مناں گے، تیرے نبیاں دیاں گلاں مناں گے، تے رو رو کیسن دنیا اندر۔ اوے او دن دا پچھتا اج دنیا تے رو لا نا، رب تو ڈر کے جہنم تو ڈر کے ایک اپنی اکھ وچوں مکھی دے سر جنہ موٹا اتھرو سٹ دے، عرشاں تو آواز آوندی ہے میرے بندے، جہنم دی آگ جنوں سمندر نہیں بجھا سکدے، تو آنکھ دا ایک اتھرو میرے کو ڈر کے سٹ دے، میں تیری جہنم دی آگ نو بجھا دیواں گا۔ سبحان اللہ۔ آج دا ایک اتھرو سٹنا اللہ جہنم تو آزادی دا سبب بنا دیں گے۔ رو رو کیسن دنیا اندر تے بھیج ربا ایک واری، من قرآن حدیث نبی دی تے کر تابعداری، حکم ہو سی ہون دنیا اندر، ہرگز مول نہیں جانا، وچ عذاب جہنم اندر جو دائم برا ٹھکانا۔ او دن دا رونا کسے کام نہیں آئے گا، او دن ظالم روندے نے تے قرآن نے نقشہ کھچیا، اللہ فرماندے نے وسیق الذین کفروا الی جہنم زمرا حتی اذا جاؤوہا فتحت ابوابہا وقال لهم خزنتہا الم یأتکم رسل منکم۔ اللہ ذوالجلال دا آرڈر ملے گا، اینا ظالمانو جہنم دی طرف چلایا جائے گا، تے اگے جہنم دے جڑے دربان نے نا اے آکھن گے کہ تواڈے کول کوئی حق سنان والا نہیں آیا۔ اوے اج جہنم دا بالن بن رہے ہو ظالما، کیا تانوں کوئی حق دیاں گلاں دسن والا نہ آیا؟ او دن روندے نے آندے نے الم یأتکم رسل منکم، ہائے ساڈی بد نصیبی، سانو سنان والے تے بڑے آندے رہ، پر اسا یہی آکھیا اے جگ میٹھا تے اگلا کس ڈٹھا۔ ویکھی جائے گی جدو قبر قیامت دا دن آئے گا، تے ویکھاں گے جدو حشر نشر دا دیہڑا ہوئے گا، اے تے مولویاں دا کام میں کھپ دیا رہنا، مولویاں دا کام میں رولا پاندیا رہنا، اے تے مولویاں دیا مجبوریاں نے، اساں کوئی انہاں نو اہمیت نہ دیتی، تے ہائے ساڈی بد نصیبی، اج اسی جہنم دا بالن بن رہے ہیں۔ اللہ ذوالجلال دی قسم ہے ایک ہور جماعت جا رہی ہے، اللہ فرماندے نے وسیق الذین اتقوا ربہم، سبحان اللہ کہو سبحان اللہ، وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔
سبحان اللہ ایک ٹولا ایک جماعت ایک گروہ انہاں نو جنت دی طرفے ٹور دیتا گیا تے دروازے تے جدوں پہنچے نے نا تے اگے استقبال کرن واسطے رب دے فرشتے کھڑے سبحان اللہ دربان جنت استقبال ساڈے کسے غریب آدمی ماڑے بندے دا علاقے دا ایم پی اے اٹھ کے مل لوے تے او دی اڈی زمین تے نہیں لگدی آج چودھری صاحب مینوں اگوں دی آ کے ملے نے آج جناب ایم پی اے صاحب اگوں دی آ کے میرا استقبال کیتا او صدقے جاواں انہاں دی عظمت مقدر دے کیا کہنے او جنہاں دا استقبال رب دے فرشتے پہ کر دے سبحان اللہ وقال لهم خزنتها سلام علیکم سبحان اللہ وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین جدو جنت دے دروازے تے جان گے اگوں فرشتے استقبال کرن گے نالے سلامیاں پیش کرن گے سبحان اللہ ربا اپنی رحمت دے نال سانو بھی ایسے ہی جماعت چو اٹھا لئی کہ اللہ ذوالجلال دے جنت دی طرف جا رہے ہیں بلکہ اوتھے قیادت محمد مصطفیٰ فرما رہے ہیں صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے اینج جا کے جنت دا دروازہ کھٹکھٹان گے دربان جنت پوچھ دا من انتا کون ہے دروازہ کھٹکھٹان والا میرے آقا فرماندے نے میں محمد کہہ دو صلی اللہ میں محمد آمینہ دا جایا جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے تکبیر مسلک حق اہل حدیث قاری محمد حنیف صاحب ربانی اور میرے آقا علیہ السلام دے بارے ایسے واسطے ہی تے مسلک اہل حدیث ہے وے دعوت اہل حدیث ہے وے پیغام اہل حدیث دا اے وے کہ کوئی نبی حال قدم نہ ہلاوے سبحان اللہ کوئی نبی حال قدم نہ ہلاوے میرا آقا پہلے بہشتان جاوے تا دربان جنت اے عرضاں سناوے میرے مولا منو حکم سی سنایا نہ کھولی جنا چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام جنت دا دروازہ کھٹکھٹا رہے ہیں اور نبی دی قیادت وچ جنتی جنت وچ جا رہے ہیں سبحان اللہ سب تو ماڑا جنتی اج میں ایتھے طبقات نے نا کوئی غریب ہے کوئی امیر ہے کوئی ماڑا ہے کوئی تگڑا ہے کسے دی ایک قلہ پہلی کسے دی دو کسے دی مربع کسے دی 4 مربع اور کئی جنتی بھی ماڑے ہونے جے پتہ کیویں ایک بندہ نا جہنم چ سڑن ڈیا تے بڑا رولا پاندا ہے بڑا شور پاندا ہے تے اللہ ذوالجلال والاکرام فرمان گے او کی گل ہے میرے بندے ہور بھی تے تیرے نال دے جہنم چ سڑن ڈیا نے تے تو بڑا رولا پانا پیا خیر ہی نا تے آندا سونیا عذاب بڑا دردناک برداشت نہیں ہو رہا تے رب فرمان گے ہن چاہندا کی ہے آندا سونیا جے جہنم چو کڈ کے جہنم دے کنارے تے بٹھا دیویں تے تیری مہربانی ہے کملا ہے نا کملا وڈے گھروں منگیے تے تھوڑا نہیں منگی دا کیوں جی وڈے گھروں منگیے تے تھوڑا نہیں منگی دا منگن چ کی ہر جے زبان ہی ہلانی ہے نا
اوتھے تے रहमत ही रहमत है, एक छल वज गई ते बेड़ा पार हो जाना। रब्बा जहन्नम चो कट के दे किनारे ते बिठा दे। फरमाया जे मैं इथे बिठा दिया ते फिर राजी है? आंदा जी कन्ना दा ही राजी है, फिर मैनू होर की चाहिदा? फरमाया नु कट के जहन्नम चो किनारे ते बिठा दियो। बिठा दिता ना ते सामने नजर पईया एक बड़ा शानदार हरिया भरिया दरख्त नजर आ रहा, बड़ी ठंडी छां ओदी नजर आ रही है। ते आंदा या अल्लाह वादा ते मैं कीता सी, पर आ सामने एक दरख्त है, अजे ए किनारे ते बैठा सेक बड़ा, तपश बड़ी है, ते जे मैनू इजाजत देवे ते मैं ओ दरख्त दी छावें ना टुर जावां। अल्लाह फरमांदे ने ओ तू ते वादा कीता सी अगों कुछ नहीं मंगदा, अच्छा हुण अगों वादा कर भी हुण ना कुछ आखी, ते चल जा उस दरख्त दी छावें बह जा। इथों उठिया ते उथे जा बैठा, ते उथों अगे नजरां पईयां ओदे नालों भी बहुती ठंडी छां वाला एक अगे दरख्त नजर आ रहा, ते बह बह के आंदा या अल्लाह जे इजाजत देवे ते ओदे थले ना टुर जा। फरमाया तू ते वादा कीता सी, हुण कोई सवाल नहीं करता, अच्छा जे उथे पहुंचा दिया ते फिर होर ते नहीं हो मंगेगा? ना रब्बा होर मैं की चाहना वा, उथे पहुंचा दे। उथे पहुंचाया, अगों एक होर दरख्त नजर आ गया, सवाल कीता ते उथे पहुंच गया, अगे हुण सामने जन्नत दे दरवाजे नजर आ रहे हैं। सुभान अल्लाह, माशाअल्लाह। ते आंदा या अल्लाह इजाजत देवे ते मैं जन्नत दे बूहे च ना टुर जा। फरमाया बंदे दे पुत्रा बार बार वादा ते बार बार वादा खिलाफी करन दे। अच्छा अगों ना सवाल करी, जा जन्नत दे दरवाजे च टुर जा। बाहरले पासे जाके बह गया, ते अंदरों हुण जन्नतियां दे गल्लां करन दियां प्यारियां प्यारियां आवाजां आ रहीआं ने। सुभान अल्लाह। हुण सोची पिया इन्नी बार रब ना वादा करके बार बार वादा खिलाफी कीती है, ते हुण की आखा भी जन्नत दे अंदर भेज दे, ओ ना होवे भी अगा जांदा जांदा पछां ही टुर जा है। अच्छा सोच सोच के ना ते हुण आंदा चलो फिर गाह नहीं ते पछां ही सही, फिर जो होवेगी वेखी जाएगी, कहण की हर्ज है। आंदा सोनिया मेहरबाना इजाजत देवे ते मैं अंदर ही टुर जावां, इजाजत देवे ते मैं अंदर ही टुर जावां। फरमाया जे तेनू मेरी रहमत ते इन्ना ही यकीन है ते जा मेरे जन्नत विच दाखल हो जा। सुभान अल्लाह। अंदर दाखल होया ना ते तिल धरन नूं था नहीं, दुनिया ही दुनिया फिर दी है, ते परेशान हो के ना आंदा या अल्लाह इथे ते पैर रखन नूं था नहीं, आ ते गया वा इथे ते खलोन दी था नहीं। अल्लाह फरमांदे ने मेरे बंदे जिन्ना जमीनो आसमान दा सन है इन्नी कुछ जगह जे मैं जन्नत च दे दिया ते फिर राजी है, इन्नी कुछ जगह जन्नत च दे दिया ते फिर राजी है। ते आंदा अल्लाह मैं ते माड़ा है ही हां, मैं ते गरीब है ही हां, तू सारी कायनात दा रब हो गए ते गरीब बंदे नाल मजाक पिया करना है, इथे पैर रखन नूं था नहीं। अल्लाह तुसी फरमा इन्नी जगह दे दिया। फरमाया ओ कमला मेरा बंदा जा जिन्ना जमीनो आसमान दा सन है इहदे नालों 10 गुना ज्यादा जन्नत विच जगह मैं तेरे नामे अलाट कर छड़ी है। सुभान अल्लाह। आ सब तो गरीब जन्नती जे, सब तो गरीब जन्नती है, ते सब तो अमीर दा की हाल होएगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जन्नत दा दरवाजा खटखटाणगे, आका जन्नत दे अंदर अपनी उम्मत नूं लैके चले जाणगे, ते जन्नती जन्नत विच दाखिल होणगे ना ते अल्लाह जुल जलाल दियां नेमतां ही नेमतां ने, रहमतां ही रहमतां ने, बरकतां ही बरकतां ने। ओ जन्नत जिदे विच हमेशा जवानी सुभान अल्लाह। ओ जन्नत जिदे विच हमेशा जवानी, ओ जन्नत जिदे विच हमेशा जवानी, बुढ़ापा आउणा ही नहीं। बोलो हौली हौली बोल दे, बुढ़ापा आउणा ही नहीं।
کوئی ادا پسند آ گئی ہے تے اللہ نے جنت دا حقدار بنا دیتا ہے. تو رب نے یہ تو نہیں نہ آخنا جا جامعہ محمدیہ دی سند لے کے آ، جا سرم میر پڑھ کے آ، نا میر پڑھ کے آ، جا عربی دیاں کتاباں پڑھ کے آ. اور جنت دی خوبی ہے وے جنت وچ قدم رکھدا جائے گا تے عربی آپ ہی آن لگ پے گی. سبحان اللہ. او جنت جدے وچ ہمیشہ جوانی، جدے وچ مچھلی دی پہلی مہمانی، او جنت جدے وچ ہمیشہ جوانی، جدے وچ مچھلی دی پہلی مہمانی، جدے وچ پیاریاں حوراں، او جنت جدے وچ مٹھیاں کھجوراں، جدے وچ پیاریاں کمپاریاں حوراں قادیاں نے تصویراں کٹیاں مصور، کوئی کر سکدا ہی نہیں تصور. سبحان اللہ. اللہ ذوالجلال نے جنتیاں واسطے سامان تیار فرما دیتا ہے. وہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اپنے اپنے تکیے لگا کے بیٹھے، اور قرآن آندا نا متکئین علی فرش بطائنھا من استبرق وجن الجنتین دان فبأی آلاء ربکما تکذبان. تکیے لگا کے بیٹھے نے لوگوں، ٹیکاں لا کے بیٹھے نے، ٹور ہی بڑے نے. لوکی ویکھن گے آ ساڈے پنڈ دا موچی ہے، آ ساڈے پنڈ دا نائی ہے، آ ساڈے پنڈ دا لوہار ہے، آ ساڈے پنڈ دا ترخان ہے. اور نعمتاں رب دیاں لب گئیاں نے، رب نے جنت عطا فرما دیتی. تکیے لگا کے بیٹھے نے تے اللہ ذوالجلال دی قسم ہے جنتی فرشتے جڑے نے دربان اللہ ذوالجلال دے مقرر کیتے خاتم جڑے نے او خدمتاں کردے پھردے نے اللہ ذوالجلال دے انہاں مہماناں دی خدمت کردے پھردے نے. اور خدمت دا انداز کی ہے اللہ فرماندے نے یطوف علیہم ولدان مخلدون اذا رأیتہم حسبتہم لؤلؤا منثورا. اے فرشتے ایسے غلمان نے، ایسے خادم نے، سونیا اگر تسی انہاں نوں ویکھو تے انج لگے گا جویں جنت وچ سفید موتی نسے پھردے نے. ایڈے پیارے ہون گے، ایڈے خوبرو ہون گے، انج لگے گا جویں سفید موتی پجے پھردے نے تے جنتیاں دیاں خدمتاں کردے پھردے نے. ادھروں اوندے نے سلام پیش کرتے ہیں، ادھر آتے ہیں سلام پیش کرتے ہیں. اے فرشتیاں دا سلام ہے تے عرش والا پھر محبت کر کے آندا سلام قولا من رب الرحیم. رحمان والوں بھی سلامیاں آ رہی نے. واہ سبحان اللہ. ہن میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جنت دے اندر ایک جمعہ بازار لگے گا. کی لگے گا؟ جمعہ بازار. تواڈے اتوار بازار لگدے نے جتوں کیڑے والے سیب لبدے نے. تواڈے اتوار بازار لگدے نے جتوں باہر نالوں بھی مہنگیاں چیزاں ملدیاں نے. تے جنت وچ ایک جمعہ بازار لگے گا. تے فرق کی ہونا ساڈے بازاراں دا تے جنت دے بازاراں دا فرق کی ہے؟ ایتھے ساڈے تے ماڑی دی ہوا چلے نا تے لد اڈ کے منہ تے پیندی ہے، مٹی اڈ کے چہریاں تے پیندی ہے، اور لوگوں کٹا اڈ کے گویا اڈ کے منہ تے پیندا. میرے آقا فرماندے نے جیڑا جنت وچ جمعہ بازار لگے گا جنتی او دی سیر واسطے ہون گے، تیز ہوا چلے گی تے زعفران اڈ کے انہاں دے چہریاں تے پوے گا. سبحان اللہ.
ਜ਼ਾਫਰਾਨ ਉੱਡ ਕੇ ਚਿਹਰਿਆਂ ਤੇ ਪਵੇਗਾ ਤੇ ਇਹਨਾਂ ਦੇ ਹੁਸਨ ਵਿੱਚ ਔਰ ਇਜ਼ਾਫਾ ਹੋ ਜਾਏਗਾ। ਘਰ ਜਾਣਗੇ ਨਾ, ਘਰ ਜਾਣਗੇ ਤੇ ਘਰ ਵਾਲੇ ਆਖਣਗੇ ਬਾਦਸ਼ਾਹ ਅੱਜ ਤੇ ਬੜੇ खूबसूरत लगते हो पै, अज ते हुसन च और इजाफे हो गया ने। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने रब्बुल आलमीन अपने जन्नती बंदियां नूं फरमाणगे और मेरे ओ जन्नती ओ बंदिओ किसे होर शै दी लोड़ है जे ते दसो। आ नखरे बर्दाश्त होण डै ना, साडे कोल कोई मेहमान आ जाए असीं ओनू पुछने आ सुनाओ जी कोई हुक्का पानी, चलो हुक्का पानी नहीं बोतल शोतल ही पुछ लिया करो। लो जनाब खाना खाओगे, पानी पियोगे, चाय पियोगे, पैप्सी पियोगे कि 7 अप पियोगे। ये असीं अपने परौणियां दे नखरे वेने आ ओ किड्डे खुश नसीब लोग ने जिन्हां दे नखरे रब पिया वेंदा है। सुभान अल्लाह। अल्लाह फरमांदे ने ओ मेरे ओ जन्नतियो होर किसे शै दी लोड़ है जे अल्लाह सोने हर शै ही वाधू है, किसे शै दी लोड़ नहीं, ना खान दी कमी है ना पीन दी कमी है। अल्लाह फरमानगे आओ फिर अज तुहानू अज मैं ऐसी नेमत अता करा जेड़ी मेरे जन्नत विच इस तो पहला तुहानू लभी नहीं। सुभान अल्लाह। जन्नती हैरान रह जाएंगे या अल्लाह जन्नत विच हर नेमत ओ केड़ी नेमत है जेड़ी अजे तक तेरे जन्नत विच भी सानू नहीं लभी। अल्लाह अपने सारे नूरानी चेहरे दे पर्दे हटा के ते जन्नतियां नू अपना दीदार करवा देंगे। सुभान अल्लाह। माशाअल्लाह। सारे नूरानी पर्दे हटा के अल्लाह जन्नतियां नू अपना दीदार करवा देंगे। राने वाले हुण ईमान ना दसो हां जिस रब दी खातर नमाज़ां पढ़ने आ सजदे करने आ यकीन है वे रब है वे पर वेखिया नहीं, रकू करने आ रब वेखिया नहीं, ओनू सजदे करने आ पर ओनू वेखिया नहीं। ओदे नाम तो मारा खाने कोई गालियां कढ़दा कोई गोलियां मारदा किते खंजर चलदे ने किते बंबां दे धमाके हुंदे ने किते ताने ने किते मेने ने। ये सारे दुख जिदे वास्ते उठाए जा रहे ने और जिदन ओदा दीदार करांगे ते दुख सारे ही भुल जाणगे। और जन्नत दा सब तो बेहतरीन ते जन्नत दी सब तो आला तरीन नेमत अर्श वाले रब दा दीदार है। और जिन्हों रब्बुल आलमीन दे चेहरा है मुबारक दी ज़ियारत हो गई, दीदार हो गया, समझो दुनिया आखरत और जो दुनिया ते दुख परेशानियां बर्दाश्त करता रहा और ना सारियां दा मदावा हो गया कि आज अल्लाह जुल जलाल ने अपने चेहराए पुर अनवार दी ज़ियारत नसीब फरमा दी है। अल्लाह मिन्नू ते तुहानू अपनी रहमत दे नाल अपने उन्हां जन्नती बंदियां शुमार फरमा लै। साडी दुनिया आखिरत दोनों जहान नू बेहतर फरमा दे और सानू कुरान सुन्नत दे मुताबिक जिंदगी बसर करन दी तौफीक नसीब फरमाए। उलमाए किराम दे ऑडियो। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। ये तकरीर आप हमारे YouTube चैनल इकरा वॉइस से सुन रहे हैं। इसके अलावा मज़ीद पुरानी तकारीर सुनने के लिए हमारे YouTube चैनल इकरा वॉइस को सब्सक्राइब ज़रूर करें। इकरा वॉइस। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू।